وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ولكن كذبوا فأخذناهم بما كانوا تكسبون. تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا، دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیا قبراں نور دلال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، محترمہ، مکرمہ، معظمہ میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس دے اندر اللہ سبحانہ و تعالی نے بڑی ہی ایک اہم اور قیمتی بات کا تذکرہ فرمایا۔ وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ اللہ فرماتے ہیں اگر اے بستیاں والے لوگ ایمان لے آن، آمنو ایمان لے آن، واتقو اور پرہیزگار بن جان، تقوی اختیار کر لین،
لفتحنا علیہم برکات من السماء والارض۔ اللہ فرماندے نے میں انہاں واسطے آسمان اور زمین دے اندر برکتاں عطا کر دیاں انہاں واسطے برکات پیدا کر دیاں۔ ساڈے معاشرے دے اندر اسلام اور تاریخ دے اندر دو چیزاں بڑیاں مشہور نے، ایک برکت اور ایک کثرت۔ ایک برکت اور ایک کثرت، لیکن جیڑا لفظ برکت ہے اے زبان زد عام یعنی بار بار زبان تے آندا ہے برکت دا لفظ، اور آنا بھی چاہیے کیونکہ برکت دا تعلق انسان دی ہر زندگی دے اندر ہے، ہر پہلو دے اندر ہے۔ اس دنیا جہان دے اندر بڑے بڑے تاجر تے بڑے بڑے جاگیردار ارباں کھرباں پتی، لیکن انہوں نے سوال کر کے دیکھ لو کہ تہاڈا گزر بسر کیسا ہو رہا ہے، وہ کہن گے جی بس کی دسیے بڑے اوکھے دن گزر رہے نے، بڑے مسائل نے۔ یعنی اللہ نے کثرت عطا کر چھڈیے، برکت اٹھا لئیے۔ ساڈے کاروباراں دے اندر، ساڈے معاملات دے اندر، ساڈی زندگی دے اندر برکتاں اٹھ گئیاں۔ ساڈے اے دل دی خواہش اور ہوس اینی ہے سانوں کہ دنیا دا مال زیادہ تو زیادہ ہو جائے۔ آپ جننے بھی مسجد دے اندر بیٹھے ہیں، کسے دے دل دے اندر یہ بات نہیں الا ماشاءاللہ بھی اللہ کثرت بھاویں رہن دے، برکت عطا کر دے۔ بہت تھوڑے لوگ ہون گے جڑے برکت منگن گے اللہ دے کولو، وگرنہ جی دے کول 1 لاکھ ہے وہ کہندا 2 لاکھ ہو جائے، جس دے کول کروڑ ہے وہ کہندا 2 کروڑ ہو جائے، جی دے کول 5 مرلے دا پلاٹ وہ کہندا 10 مرلے دا ہو جائے۔ ہر بندہ اپنے کاروبار دے اندر کثرت چاہندا ہے، لیکن یارو کثرت دے نال نال اللہ دے کولوں برکت دی دعا بھی کرے آخر۔ ساڈے موجودہ معاشرے دے اندر برکت دی بڑی ضرورت ہے، اور ایسا لفظ ہے برکت دا اللہ پاک نے قرآن دے اندر بارہا مقام تے انہوں استعمال فرمایا ہے کہ او ذات جے ذات دیاں صفتاں بھی برکت والیاں، جے ذات دا نام بھی برکت والا، سانو بھی یہ چاہیے کہ اپنے روز مرہ زندگی دے اندر اگر اسی زبان نہ کہنے برکت ہونی چاہیے، برکت ہونی چاہیے، او دے اتے پھر عمل کر کے بھی دکھانا چاہیے۔ جس طرح اللہ پاک نے قرآن کے اندر اعلان کر کے فرمایا ہے، اللہ فرماتے ہیں تبارک الذی بیدہ الملک، برکت کا لفظ تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ با برکت او ذات
جیدے ہاتھ دے اندر ملکاں دی بادشاہی ہے، ہر چیز تے قادر ہے۔ اللہ نے لفظ برکت دا استعمال فرمایا ہے۔ پھر اللہ پاک نے سورہ مومنون دے اندر 18واں پارہ ابتدائی آیات دے اندر اللہ فرماندے نے، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين۔ اللہ فرماندے نے میں کہ نطفے تو انسان نو پیدا کیتا ہے، پھر لوتھڑا بن گیا، خون بن گیا، جان پہ گئی، بچہ بن کے دنیا تے آ گیا۔ اللہ آخر تے فرماندے نے فتبارک اللہ احسن الخالقین، اساں ان دے اندر برکتاں نازل کر دیتیاں نے۔ اللہ نے تے بھی برکت دا لفظ استعمال فرمایا ہے۔ آئیے قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماتے نے تبارک الذی، اللہ نے تھے بھی لفظ برکت، تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ بابرکت و ذات تبارک الذی نزل الفرقان، بابرکت و ذات جن نے فرقان یعنی قرآن نازل کر چھڑے آئے۔ آئیے اگلے مقام تے اللہ فرما رہے ہیں تبارک الذی ان شاء جعل لک خیر، بابرکت و ذات جن نے باغ عطا کیتے نے۔ پھر اللہ فرماتے نے تبارک الذی جعل فی السماء بروجا، بابرکت و ذات جن نے آسمان تے برج بنا چھڑے نے۔ تبارک الذی لہ ملک السماوات والارض، تبارک الذی لہ ملک السماوات والارض، بابرکت و ذات جیدے ہاتھ دے اندر زمیناں تے آسماناں دی بادشاہی ہے۔ اوہی میرا اللہ برکت دے بارے اعلان کر کے فرما رہے ہیں، اگر اے بستیاں والے، اے شہراں والے، پنڈاں والے، اگر اے لوگ جڑی اللہ نے کائنات بنائی ہے، وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا، او قرآن نے موتی پر وہ چھڑے، وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ۔ اللہ فرماندے نے اگر ایمان لے آن، اگر انہاں دا کامل ایمان رحمان تے ہو جائے، اللہ فرماندے نے نہ انہاں دے برکتاں دے دروازے کھول دے آنگا، زمین دے اندر، آسمان دے اندر میں برکتاں نازل کر دے آنگا۔ آئیے میرے ویر، میرے برادر، آنا موجودہ دور دے اندر ہر بندہ ہی پریشان ہے، گھر دے سارے افراد کم کر دے نے، لیکن برکتاں اٹھ گئیاں نے، رات نو بھی چین نہیں، دن نو بھی چین نہیں، ہر بندہ ہی بے قرار تے بے چین ہے۔ آنا میرے ویر اگر اپنی زندگی دے اندر قرار پیدا کرنا چاہنا ہے، آنا اپنی زندگی دے اندر سکون پیدا کرنا چاہنا ہے، اگر چاہنا ہے میری زندگی دے اندر برکتاں مینوں
مل جان آنا میرے ویر میرے برادر اللہ دے حضور دعاواں کریا کر کیونکہ میرا اللہ برکتاں عطا کرن والا ہے میرا اللہ دعاواں دے سن والا ہے میرا اللہ چاہے ایک دانے دے اندر برکتاں پا کے اللہ 100 دانے دیاں ڈالیاں پیدا کر دیندا ہے میرا اللہ چاہے ایک ایک دانے نو جناب لکھاں دانیاں دے بول بنا دیندا ہے میرا اللہ چاہے ایک جناب 100 روپے تو اللہ اینیاں برکتاں نازل کر دیندا ہے بندے دے مال و دولت دے اندر دن ب دن اضافہ ہی ہوندا جاندا ہے ادھروں جناب بندہ تے کثرت منگدا لیکن برکتاں نہیں منگدا آنا جدوں بندہ برکت دا انکار کردا اسی کہنے جی ساڈا کمال ہے سارا میں بڑی محنت کرنا وا کاروبار دے اندر کاری صاحب میں رات نو بھی نہیں سوندا میں دن بھی نہیں سوندا ہر ویلے میں پچا ہی پھرنا دوڑدا ہی پھرنا وا میں بڑیاں محنتاں کرنا سارا ٹبر ہی لگا ہے کام دے اندر لیکن پتہ نہیں برکتاں کیوں اٹھ گئیاں نے جدوں میں آ جاندی ہے میں کرنا وا سب کچھ نہ میرے ویر میرے برادر میرا اللہ سب کچھ کرن والا ہے میرا اللہ برکتاں عطا کرن والا ہے تیرا کام بھی چل رہا ہوئے تیرے دل دے اندر سکون بھی ہوئے تے سمجھ لوی اللہ نے تیری زندگی دے اندر برکتاں نازل کر چھڑیاں نے اللہ نے تیرے کاروبار دے اندر برکتاں اتار دیتیاں نے اگر دون کام بھی کر رہے ہیں نمازاں بھی پڑھ رہے ہیں روزے بھی رکھ رہے ہیں قرآن دیاں تلاوتاں بھی کر رہے ہیں تیرے گھر دے اندر بڑا چین تے بڑا سکون ہے سمجھ لے جڑا اللہ نے وعدہ کیتا ہے اللہ نے تیری زندگی دے اندر برکتاں نازل کر چھڑیاں نے لیکن جڑا بندہ برکتاں دا انکار کردا ہے اللہ بھی پھر اپنے بندے نو آزماندا ہے جویں رب دا قرآن کہندا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ فرماتے ہیں میں ازمانا وا اپنے بندے نو وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ میں اپنا خوف دے کے مال و دولت دی بہتات عطا کر کے مال او دے کولو چھن کے میں ازمانا وا موت دے کے زندگی عطا کر کے جویں صحیح البخاری دے اندر ایک واقعہ ہے امام الانبیاء جناب محمد الرسول اللہ سب کہتے ہیں صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ بنی اسرائیل دے اندر 3 بندے ایسے گزرے نے جنہ 3 بندیاں نو مختلف بیماری سی ایک بندہ جنوں پھل بیری دی بیماری ہے دوسرا بندہ جنوں کوڑ دیاں بیماریاں نے تیسرا وہ انسان جڑا اکھاں تو نبینا ہے پھل بیری بھی ہے تے غریب بڑا ہے کوڑ بھی چلے ہے لوگ یہ دے تو نفرت کر دینے غریب بھی بڑا ہے ایک بندہ بیمار ہوئے ایک غریب ہوئے تے کنے نیڑے ہونا ہے وہ دنیا دا مال ہوئے پھر غریبان دے نزدیک اے بیماران دے نزدیک بھی لوگ آ جایا کر دینے بندہ بیمار بھی ہوئے نال غریب بھی ہوئے کوئی بندہ سلام لینو تیار نہیں ہوندہ اے 3 بندے جڑا کوڑ دی بیماری دے اندر مبتلا ہے پھل بیری دی بیماری دے اندر مبتلا ہے اکھاں تو نبینا تے غریب بھی بڑے نے اللہ نے آسمان تو جبریل امین نو بھیجے آئے جا جبریل چی رب جلیل فرمایا جائے نہ بندیاں دے کول جا کے اے انہاں نہ گل کرنی ہے انہاں فرشتیاں دا سردار انہاں فرشتیاں ملائکاں دا سردار جبریل امین علیہ الصلوۃ والسلام زمین تے آئے نے انسانی شکل
دے اندر آئے نے جس بندے نو پھل بیری ہے اللہ دے ملائکہ دا سردار جبریل کہندا ہے دس کی چاہنا ہے دس تیرے دل دی تمنا کی ہے دس نہ کی چاہنا ہے صحیح البخاری دے اندر آمنہ دلال علیہ السلام فرماندے نے اے پھل بیری والا بندہ نو کہندا ہے لونن حسنن جلدن حسنن میں اے چاہنا وا مینوں تندرستی مل جائے جیڑی مینوں پھل بیری ہے جسم میرا بالکل خوبصورت ہو جائے جلدن حسنن میری جلد خوبصورت ہو جائے تے نال میں اے چاہنا وا مینوں ایک 10 ماہ دی حاملہ اونٹنی مل جائے گابن اونٹنی مل جائے تاکہ میریاں ان اونٹنیاں دے اندر اضافہ ہو جائے فقال یبارک لک منہا ایک من اونٹنی گابن اونٹنی مل جائے جناب جبریل انج کر کے اپنا ہاتھ پھیر دینے اللہ دے حکم دے نال او دی پھل بیری جڑی ہے بالکل ٹھیک ہو جاندی ہے گابن اونٹنی مل جاندی ہے نال جبریل دعا کر دیندے نے فقال یبارک لک فیہا اللہ دے اندر برکتاں عطا کر چھڑے ویندیاں ویندیاں اللہ نے ایک اونٹنی دے بدلے او وادیاں دیاں وادیاں اونٹنیاں کر چھڑیاں نے انہاں اضافہ کر دیتا ہے برکتاں پہ گئیاں جبریل امین دوسرے بندے کھل جاندے نے جیڑا بندہ جناب کوڑ دی بیماری دے اندر تے سر تو کنجائے جبریل فرماندے نے دس تو کی چاہنا ہے تیرے سر تے بال بھی نہیں لوگ تینوں گنجا گنجا کر کے پکار دینے غریب بھی بڑھائے دس تینوں کی چاہیے اے کہندا ہے او میرے کولو سوال کرنے والے میرے دل دی تمنا ہے شعرن حسنن میں اے چاہنا وا میرا گنجا پن ختم ہو جائے کوڑ دی بیماری ختم ہو جائے مینوں ایک حاملہ گائے مل جائے حاملہ گائے ملے گی تے میں جناب بڑا خوش ہوں جبریل امین دعا کر دینے نالے ہاتھ پھیر دینے اے دا جناب گنجا پن دور ہو جاندہ ہے کوڑ دی بیماری ختم ہو جاندی ہے نا جبریل دعا کر دینے فایا کفا کالو یبارک لک منہا اللہ دے اندر برکتاں نازل کر دے اللہ دے اندر لک فیہا اللہ دے اندر برکتاں نازل کر دے اللہ اس ایک حاملہ گائے دے اندر انیاں برکتاں نازل کر دے اے دا جناب گاواں ہی گاواں اجڑ بن جاندے نے جبریل تیسرے بندے کول جاندے نے جیڑا بندہ اکھاں تو نبی نہ ہے جبریل جا کے پوچھتے نے دس تینوں کی چاہیدا ہے کہندا میں اے چاہنا وا مینوں اکھیاں مل جان میں اے چاہنا میرے کول بکریاں دے اجڑ ہون میرے کول دنیا دے مال دے نال نال انج کر کے لوکی ویکھن میرے کول بکریاں دی بہتات ہوے جبریل دعا کر دینے نالے برکت دی دعا کر دینے اللہ نے اس بندے نو اکھاں عطا کر دتیاں نے بکریاں دے اجڑ عطا کر دیتے نے وقت گزردا جا رہا وقت گزردا جا رہا ایک وقت آندا ہے اللہ فرماندے نے جبریل جی رب جلیل جی کی حکم نے اللہ فرماندے نے جانا انہاں بندیاں دے کول دوبارہ جا کے انہاں نو پوچھ انہاں نو کہ میں ماڑا بندہ میرے نال تعاون کرو میں ماڑا بندہ مینوں کوئی چیزاں چاہیدیاں نے جبریل آئے نے پھل بیری والے دے کول کہندے نے یار دس اے تیرے کول اونٹاں دے اجڑنے مینوں ایک اونٹنی دے دے میں بڑا غریب ہاں اے پھل بیری والا کہندا ہے کہندا جا تینوں اونٹنیاں بڑیاں قیمتی نے میں نہیں دے سکدا جبریل کہندے نے یار میں سنے تیرے جسم تے پھل بیری سی تو بڑا غریب سے آج اللہ نے تینوں مال و متا عطا کر دیتا ہے آج اونٹنیاں دے اجڑ دے چھڑے نے آج ایک اونٹنی دیم تو انکار کر رہے آئے کہندا نہیں تے میں بڑیاں محنتاں کیتیاں نے میں تے جدی پشتی بڑا جناب راٹ ترے آ رہے ہیں میرے تے داد کے تے پرداد کے بڑے امیر سان نہ مینوں پھل بیری سی میں تے ایویں توانا تے تندرست ساں جبریل امین کہندے نے ہائے ہائے مینوں افسوس ہے تیری اس سوچ تے اللہ نے تیرے مال دے اندر برکتاں دتیاں تو اللہ نو بھلا دیتا ہے اللہ
اللہ نے تینوں توانائی تینوں تندرستی عطا کیتی ہے تو وہ بھی بھلا دیتی ہے اللہ نے ازمائش لیاندی انہیں رب دیاں برکتاں دا انکار کیتا ہے اللہ نے جیڑی حالت اندی پہلوں دی سی اللہ نے نو اوہی کر چھڑے آئے جسم تے پھل بہری بھی آ گئی مال و متا بھی ختم ہو گیا جبریل چل دے دوسرے بندے کل جاندے نے جڑا جسم جناب سر تو گنجائے جی دے کل جناب گاواں دی تعداد بڑی ہے جبریل کہندے نے یار مینوں ایک گائے چاہی دیئے جبریل جدو گائے مانگ دے نے وہ کہندا ہے گاں میں نہیں دینی بڑی قیمتی گائے اے میرا اجڑ بڑا خراب ہو جائے گا جبریل کہندے نے یار میں سنے تینوں کوڑ دی بیماری سی تو سر تو گنجا سے اللہ نے تیرے مال دے اندر برکت عطا کر دیتیاں اللہ نے تینوں بکریاں دے اجڑ عطا کر چھڑے گاواں دے اجڑ عطا کر چھڑے کہندا نہیں میرے کول تے شروع تو ہی جناب بڑیاں گاواں نے میں تے بڑا تندرست تے توانا انہیں بھی اللہ دیاں برکتاں دا انکار کیتا ہے بھی پہلوں دی طرح ہو گیا اوویں غریب ہو جاندا ہے اوویں گنجا تے کوڑ دی بیماری آ جاندی ہے آمنہ تے لال اپنے صحابہ نو واقعہ سنا رہے نے میرے آقا فرماتے نے جبریل تیسرے بندے کو جاندا ہے جیڑا بندہ اکھاں تو نبینا سی جبریل کہندے نے یار مینوں ایک بکری دے دے مینوں بڑی لوڑ ہے او بندے دی اکھاں وچوں آنسو نکل آندے نے کہندا نے یار میں بڑا غریب سا میرے کول کچھ بھی نہیں سی میری اکھاں بھی کوئی نہیں سن میں نبینا سا مینوں پتہ ہی کوئی نہیں سی دنیا دیاں رنگینیاں کی ہوندیاں نے ایک بندہ آیا ہے میرے کول اللہ والا انہیں آ کے تے میرے واسطے دعا کیتی ہے اللہ نے مینوں بکریاں بھی دے چھڑیاں نے اللہ نے مینوں اکھاں بھی عطا کر چھڑیاں نے اے بکریاں دا جڑی جنہ مال چاہیدا ہی لے جا اللہ نے برکتاں بڑیاں دتیاں نے اے جبریل کہندے نے اللہ والے مینوں بکریاں نہیں چاہیدیاں میں تے اللہ دی طرفوں تیرے تے ازمائشی پیغام لے کے آیا وینا وا کہ بندہ اپنے رب دا شکریہ ادا کردا ہے کہ نہیں کردا برکتاں ول توجہ دیندا ہے کہ نہیں دیندا او بندہ رون لگ پیندا ہے کہندا اللہ میں تیریاں حمداں تے ثناواں بیان کرنا وا اللہ تم نے نو اکھاں دتیاں نے جبریل کہندے نے جا اللہ تیرے مال دے اندر برکتاں ہور عطا کر چھڈے تیرے نال دے پہلے دوویں پرانی حالت دے اندر چلے گئے نے آئیے میرا اللہ برکتاں عطا کرنے والا ہے ہو کے یا خوب اوش بنامتا شکلاں جے یہ تے میرے اللہ دیاں مرضیاں نے او جی میں چاہے سو کر دے ہو کے یا خوب بنامتا شکلاں جے کوئی مار نہیں سکتا نکلاں جے او دماغ وچ پاندا او اکلاں جے عرش بنائی اللہ دیم اوے تو کر تعریف سنائی اللہ دیم کر صفت سنائی اللہ دیم اور رب اگے سجدے پہ کے اللہ کو برکتہ منگیا کر اور رب اگے سجدے پہ کے اللہ دے در تے ٹہ کے الحمدللہ کہہ کے اوے کر صفت سنائی اللہ دی کر شکر ادائی اللہ دی برکت عطا کرنے والا کون ہے ایک ایک دانے تو 100 دانا پیدا کرنے والا کون ہے او من مرضی دا مالک جے او ہر ایک شے دا خالق جے او اللہ سب دا رازق جے اے کل خدائی اللہ دی کر شکر ادائی اللہ دی او جو چاہے کر دے وے او جد چاہے جھولی بھر دے وے او جد چاہے خالی کر دے وے اے بے پرواہی اللہ
اللہ دی کرم اوے صفت سنائی اللہ دی اتے ساریاں میرے اللہ دی اختیار دے اندر باتاں نے آن رب کولو برکت دا سوال کریا کر جیڑا اللہ اعلان کر کے کہہ رہا ہے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ وَالْأَرْضِ جیڑا بندہ ایمان لے آمدے اللہ تے ایمان رکھ دائے اللہ تے توکل رکھ دائے اللہ فرماندے نے میں او دیاں دعاواں بھی سننا میں او دے مال و اولاد دے اندر برکتاں عطا کر دینا وا بندہ جنہ بھی غریب ہوئے کدے سامنے ترلا مارنا چاہیے ابو بکر البزاز انصاری رحمت اللہ علیہ بڑے اللہ دے نیک بندے تاریخ دے اندر واقعہ لکھیا کہ مکے دے اندر رہندے نے کتھے رہندے نے سارے بولو کتھے رہندے نے مکے دے اندر اللہ تانوں بھی مکے لے جائے مکے دے اندر رہندے نے تے غریب بڑے نے تے گھر تھوڑا جا دور ہے تے دل دے اندر خواہش ہوئی ہے کہ ہر نماز میں حرم دے اندر پڑھاں ہر نماز بیت اللہ دے اندر جا کے بعد جماعت ادا کراں انج کر کے جناب نماز پڑھن جا رہے نے تے غریب بڑے نے تے کی ویندے نے کہ تھیلی پئی ہے رستے دے اندر ریشم دی تھیلی ہے تے ریشم دا دھاگا ہی اتے لپیٹ کے اس تھیلی نو بند کیتا ہے انج کر کے تھیلی اٹھائیے تے تھیلی اٹھا کے نماز پڑھی تے گھر آ گئے نے تے تھیلی دا گھر آ کے منہ کھولے تے کی ویندے نے ایک بڑا قیمتی ہیریاں دا ہار نکلدا ہے اللہ دا ولی ہے تے غریب بڑا ہے تے غریب بندہ جی دو مال ویندہ ہے تے دل دے اندر لالچ بھی آ جاندہ ہے تے شیطان بھی جیڑا ہے او بھی بڑا ابار دائے ابو بکر البزاز انصاری رحمت اللہ علیہ بڑے غریب نے شیطان ذہن کے اندر بات ڈال دیندے ہے ابو بکر تو کیڑی چوری کیتی ہے تینوں تے راہ دے اندر مال ملے آئے اسی بھی یہ سوچنے میں کیڑی چوری کیتی رستے دے وچوں مینوں لب گیا تے اللہ دا ولی بھی یہ سوچ رہا ہے میں کیڑی چوری کیتی ہے یہ تے مینوں رستے دے اندر مال ملے آئے بڑے پریشان نے دوبارہ نماز پڑھنے واسطے حرم دے اندر جا رہے نے ایک بڈھا جہا بابا ہے بیت اللہ دے اندر جا رہے ہیں تے رستے دے اندر گلیاں دے اندر اعلان کردا ہے کہندا مکے والے میری ایک تھیلی گم ہو گئی ہے اگر وہ تھیلی کسے نو مل جائے میں 500 اشرفیاں سونے دیاں انعام دیاں گا ہن جس تھیلی دا انعام 500 اشرفیاں ہے وہ ہار کنا قیمتی ہوئے گا کہ جس تھیلی ملن تے انعام 500 اشرفیاں دے رہے ہیں کہندا میں 500 اشرفیاں انعام دے اندر دیاں گا اگر جیڑا بندہ مینوں تھیلی دے دے ابو بکر البزاز بھی کولوں دی گزر رہے نے ذہن دے اندر سوال پیدا ہوندا ہے کہ میں کی کراں پھر رب دا قرآن سامنے آ جاندا ہے کہ مومن دیاں صفتاں نے قد افلح المؤمنون الذین هم صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن
ومن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون جڑے اللہ والے ہوندے نے امانتاں دے اندر خیانتاں نہیں کردے جڑے اللہ دے نیک بندے ہوندے نے کسے دی امانت تے قبضہ نہیں کردے کسے دیاں امانتاں دے اندر خیانتاں نہیں کردے نماز پڑھی ہے تے جناب اس بابے نو لے کے گھر چلے جاندے نے انج کر کے بابے نو گھر لے آ کے سامنے جو تھیلی رکھ دیندے نے او جناب جڑی ریشم دی تھیلی ہے ریشم دے تاگے دے نال بند ہوئی ہے او بندہ جلدی نال ایدا بند کھولدا ہے وچوں قیمتی ہار نکلدا ہے او بندہ کدی اس نوجوان دے منہ ول ویندا ہے کدی جناب اپنی تھیلی والے ہار ول ویندا ہے ایڈا نیک بندہ میں دنیا تے نہیں ویکھنا جیڑا غریبی دی حالت دے اندر ہووے جیدے پیراں دے اندر جُتی بھی نہ ہووے جسم تے لباس بھی پھٹیا ہووے اونوں غربت دے اندر اینا قیمتی ہار ملے تے بندے نو واپس کر دے او بندہ جلدی نال 500 روپیہ انعام دیندا ہے اے نوجوان اللہ دا ولی ہے ابو بکر البزاز انصاری رحمت اللہ علیہ فرماندے نے کہندے نے بابا جی میں تینو ہار واپس کیتا ہے میں اپنے اللہ نو راضی کرن واسطے کیتا ہے حالانکہ میں بڑا غریب ہاں مینوں بڑی لوڑ ہے نہ پیسیاں دی لیکن میں امانتاں دے اندر خیانتاں نہیں کرنیاں اے ہار واپس کر دیندا ہے 500 روپیہ بھی واپس کر دیندا ہے او بندہ نالے نکلدا ہے ہار لے کے نالے روندا ہے تے نالے دعاواں کردا ہے کہندا ہے اللہ اس نوجوان دی زندگی دے اندر برکتاں پا دے اللہ اینو برکتاں والی روزی عطا کر دے اللہ اینو برکتاں والی زندگی عطا کر دے اے بندہ مکے دیاں گلیاں دے اندر اے دے واسطے دعا کردا ہے اللہ ایسے بندے دی دعا نو اپنی رحمت دے نال پورا کر دیندے نے ابو بکر البزاز انصاری بڑے غریب نبی پاک دا حکم ہے جدو ایک جگہ تے رہ رہے ہو تواڈے حالات نہ بدلن تے ہجرت کر کے دوسری جگہ تے چلے جو اللہ تواڈے حالات بدل دے گا جیڑا بندہ ایک جگہ تے رہائش پذیر ہے او دے حالات نہیں بدل دے بڑا غریب ہے دن بدن پریشانیاں آ رہی نے نبی پاک فرماتے ہیں وہ ہجرت کر کے چلا جائے اللہ او دے حالات بہتر کر دے گا اللہ دا ولی ابو بکر البزاز تھوڑا جا سامان ہے پوٹڑی دے اندر او بنے سر تے رکھے تے مکہ چھڑ کے جا رہے ہار بھی دے چھڑے تے مکے تو نکل گیا یمن دا بارڈر کراس کرن واسطے گیا اینج کشتی دے اندر بیٹھے نے تے کشتی جدوں دریا دیاں لہراں تے درمیان جاندی ہے کشتی ٹوٹ جاندی ہے طوفان ہوندا ہے سارے کشتی والے ڈوب جاندے نے اے اللہ دا ولی کلا ہی پھٹے تے بیٹھا ہے پھٹا انج تردا جا رہا ہے تے رب دا ولی قرآن پڑھدا جا رہا ہے انج پھٹا جناب دریا پانی دیاں لہراں تے تردا جا رہا ہے اللہ دا ولی رب دا قرآن پڑھدا جا رہا ہے سارے کشتی دے مسافر ڈوب گئے اے پھٹا جناب تردا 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 ایک جزیرے دے اندر پہنچ گیا ذرا میرے رب دی قدرت دے نظارے چیک کرنا میرا رب کیویں برکتاں عطا کردا ہے تے کیویں اپنے بندے دیاں دعاواں نو سندا ہے اے جناب انج پھٹا ایک جزیرے دے اندر رات دا ویلا ہے تے اے نوجوان جیڑا ہے جدوں جزیرے دے اندر اتردا ہے تے کہنا میرا واقف کوئی نہیں میں کیڑے پاسے جاواں اینو انج کر کے مسجد نظر آوندی ہے تے دوڑدا جاندا ہے مسجد دے اندر جڑے اللہ والے نے وعباد الرحمن
وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا سَاءَتْ مستقرا ومقاما مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى اثاما يضاعف له عذاب يوم القيامة ويخلد فيه مهانا الا من تاب وآمن وعمل عملا صالحا ومن تاب عمل صالحا فإنه يتوب إلى الله متابا جڑے اللہ والے نے وہ ٹر دے پھر دے اللہ دیاں عبادتاں کر دے نے جہنم دے عذاباں تو پناہ مانگ دے نے اللہ دے کول استغفار کر دے نے تا جافا جنوبہم عن المساجع یدعون ربہم وہ چلتے پھر دے رب نو یاد کر دے نے اے اللہ دا بندہ چاہندا ہے مسجد دے اندر اپنے رب دے سامنے دعاواں کردا ہے کہندا ہے اللہ تیرے نبی دے حکم دے مطابق میں ہجرت کر کے آیا ایسے جزیرے دے اندر پہنچ گیا اے میرے اللہ کوئی اچھیاں ٹوئیاں لا دے اللہ میرے واسطے آسانیاں پیدا کر دے اللہ میری زندگی دے اندر برکتاں دے دے اللہ مینوں برکتاں دے نال نواز دے اے اللہ دے سامنے روندا ہے تے میرے رب دیاں رحمتاں وی ٹھاٹھ اندر آ جاندیاں نے اللہ فرماندے نے فرشتے میرا بندہ کتھوں چلیا انج دریا دے پھٹے تے چلدا چلدا انج جزیرے دے اندر پہنچے آئے میں یہ دی زندگی دے اندر اگر برکتاں عطا نہ کر دیاں تے مینوں رب قدیر کنے آکھنا ہے انج جناب ساری رات مسجد دے اندر سجدے دے اندر رو رو کے رب دے سامنے دعاواں کر رہے ہیں تہجد دا ٹائم ہویا ہے اللہ دا بندہ مسجد دے اندر کھلو کے ابو بکر البزاز اذان دیندا ہے تے آواز اللہ نے بڑی پیاری دیتی صبح دی اذان بھی کہی تے جدو پنڈ والے نے سنیا نا کہندے نے جنہیں اذان کہی ہے وہ نوجوان کیڑا ہے ایڈی سونی آواز ایڈا سونا انداز انہیں کہا جی میں کتھوں آیا انہیں کہا جی میں مکے رہندا سا بڑا غریب ہجرت کر کے آیا اللہ برکتاں عطا کر چھڑے انہیں کہا تیرا کوئی اگا پچھا انہیں کہا میرا کوئی بھی نہیں میرا صرف اللہ ہی ہے میرا صرف تے جیدہ سہارا جیدہ توکل رحمان تے ہوئے نا برکات السماء والعرش اللہ پھر اس بندے تے برکتاں نے چھاور کر دیندے نے انہیں کہا تیرا نام کی ہے کہندا جی میرا نام ابو بکر ہے انہیں کہا اگر تینوں اپنی مسجد دا امام رکھ لئیے تیرا کی خیال ہے کہندا جی یہ دینا لو کیڑی چنگی گل ہے کہ میں نمازاں بھی پڑھاواں تے نبی دے مصلی تے کھڑے ہو کے قرآن دیاں تلاوتاں بھی کراں ہور مینوں کی چاہیدا ہے میں تے اے ہوئی رب دے کے دعاواں کر رہا واں انہاں امام رکھ لیا دن گزر دے گئے وقت گزردا گیا انہاں کہ ابو بکر
کدی تو پیچھا جان دا نا ہی نہیں لیا۔ ابو بکر دی اکھاں چوں آنسو آ جاندے نے، کہندا پنڈ والیو میں تانوں آکھیا سی میرا کوئی بھی نہیں، میرا تے صرف آسمان والا اللہ ہے۔ پنڈ والے کہندے نے ابو بکر اگر تیری شادی کر دئیے تے کی تیرا خیال ہے؟ ابو بکر کہندے نے یار شادی ہو جائے، گھر بن جاوے، اللہ میری زندگی دے اندر برکتاں عطا کر دے وے، اور مینوں کی چاہیے؟ پنڈ والیاں کہ ایتھے اس پنڈ دے اندر ایک یتیم بچی ہے، او دے نال تیری شادی کر دینے آم۔ ابو بکر راضی ہو گئے نے، جناب رشتہ طے ہو جاندا ہے، نکاح ہو جاندا ہے۔ جناب ابو بکر رحمت اللہ علیہ گئے نے حجرہ عروسی دے اندر، بیگم نو ملن واسطے گئے نے، جلدی نال دوڑ دے باہر آ جاندے نے، دروازہ بند کر دیندے نے، تے پنڈ والے کہندے نے ابو بکر کی بنے آئے؟ کہندے میں تانوں کی دساں، جیڑی میری بیگم ہے او دے گلے دے اندر ایک ہار ہے، جیڑا ہار آج تو کئی سال پہلے مینوں مکے دی گلی دے اندر ملیا سی، او ہار میں اپنے اللہ تو ڈر دے آم، میں اس مالک دے حوالے کر دیتا سی۔ آج ہار میری اس بیوی دے گلے دے اندر کیویں آ گیا ہے؟ اے دے گلے دے اندر ہار کیویں پہنچ گیا ہے؟ پنڈ والے کہندے نے اچھا تو او نوجوان ہے جن نے بابے نو ہار واپس کیتا سی؟ پنڈ والے کہندے نے نوجوان اس بچی دا باپ جیڑا ہے فلاں سال حج تے گیا سی، اس مکے دے اندر او دا ہار گم ہو گیا، اونے مکے دیاں گلیاں دے اندر اعلان کیتا سی میرا ہار مینوں واپس مل جائے۔ ایک نوجوان انہوں ملیا سی، انہیں ہار واپس کر دیتا سی۔ او بابا جدو ایتھے واپس آیا ہے جنہ چر زندہ رہا ہے کہندا سی الا رجلن مسلمن، الا رجلن مسلمن، نہ دنیا تے بڑے بڑے مسلمان ویکھے نے، بڑے بڑے ایماندار ویکھے نے، پر ہو جا ایماندار نوجوان میں نہیں ویکھیا، ایماندار نوجوان میں نہیں ویکھیا۔ او دی اے بیٹی ہے او ہر ویلے ہوئی دعاواں کردا سی، کہندا سی اللہ ایک ایک دانے تو 100 دانہ پیدا کر سکنا ہے، اللہ دے نبی ابراہیم نو چیخا جو صحیح سلامت باہر کر سکنا ہے، اسماعیل نو چھری تھلیوں بجا سکنا ہے، اللہ اپنے یتیم نبی نو آسمانہ دی سیر کروا سکنا ہے، یتیم پیدا کر کے نبیاں دا تاجدار بنا سکنا ہے، اللہ تو کالے بلال نو چالدہ زمین دے وے پیرہ دی آواز جنت اندر پہنچا سکنا ہے، ابو ہریرہ نو حافظ حدیث بنا سکنا ہے، امیر حمزہ نو سید الشہداء بنا سکنا ہے۔ اللہ میں تیرا بندہ تیرا گنہگار بندہ، اللہ میں تیرے کل دعا کرنا یردہما یرد الیہ حاصل عقد حاصل عقد، اللہ جڑا نوجوان مکے دے اندر مینوں ملیا سی، اللہم اجمع بینی و بینہم وازوج ابنتیہم، اللہ اس نوجوان نو میری بیٹی دا خامد بنا دے، اللہ اس نوجوان نو جن نے مکے دے اندر مینوں ہار واپس کیتا سی، اللہ میری بیٹی نو دی بیوی بنا دے، انہاں دی زندگی دے اندر برکتاں عطا کر دے۔ او دعاواں کردا اس دنیا تو چلا گیا ہے، ایک نہ ایک دن تے جانا ہی جانا ہے، اے 2 روزہ زندگانی ہے، جو کرنا ہے ابھی کر لے، 2 روزہ زندگانی ہے، فیصلہ بادیا 2 روزہ زندگانی ہے، جو کرنا ہے ابھی کر لے، یہ دنیا فانی ہے، جو کرنا ہے ابھی کر لے،
یہ ڈھلتی جوانی، یہ ڈھلتی چھاؤں، تیرا شباب اور تیری خوشحالی، یہ 2 دن کی جوانی ہے، جو کرنا ہے ابھی کر لے، حیات جادوانی کا ذریعہ ہے عمل تیرا، اس میں کامرانی ہے، جو کرنا ہے ابھی کر لے۔ ہائے ہائے ہائے، اس دنیا تو جانا جانا ہے، آنا اس دنیا تے دل نہ لا۔ اے پنڈ والے کہندے نے ان بابا چلا گیا ہے، دعا کردہ کردہ چلا گیا ہے، اے نوجوان رون لگ پیندا ہے، رون لگ پیندا ہے، کہندا ہے اللہ میں تیرے کولو برکتاں دی دعا کیتی سی، اللہ میں تیرے کولو کے دعاواں کیتیاں سن، اللہ زندگی دے اندر برکتاں عطا کر دے، اللہ جوانی دے اندر برکتاں عطا کر دے، میں تیرے کولو کثرت نہیں سی منگی، اللہ تم نے نو جوانیاں بھی عطا کیتیاں، برکتاں بھی عطا کیتیاں، اللہ تم نے نو آج میری ایمانداری دی وجہ تو اتنی برکت پائی ہے، ہار بھی دے چھڑے آئے تے ہار والی بھی دے چھڑیے، ہار بھی دے دیتا ہے تے ہار والی بھی دے چھڑیے۔ اے برکتاں عطا کرنے والا کون ہے؟ سارے بولو برکتاں دین والا کون ہے؟ اے میرا اللہ ہے۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر، سانو دنیا دی حوث تے لالچ نے اینا کیر لیا کہ قبر تک بھی انہیں ساڑا پیچھا نہیں چھڑنا۔ قرآن کہہ رہا ہے، قرآن کہہ رہا ہے، آج ہر بندہ پریشان، عرب پتی بھی پریشان ہے، بلکہ وہ زیادہ پریشان ہے، کہندہ کاری صاحب گولیاں کھا کے سونا، نیند نہیں ہوندی۔ ایک بندہ 500,000 دیہڑی لوندا ہے، لیکن اللہ کے ہمیشہ دعا کردا ہے اللہ میرے 1000 دے اندر برکتاں عطا کر دے، اللہ انیاں برکتاں عطا کردا ہے، انہوں اللہ کسی چیز دی کمی نہیں ہون دیندا۔ اس واسطے تو اللہ کو کثرت دے نال نال برکت بھی منگیا کر، جدوں میرے رحمان نے تیرے کاروبار دے اندر، تیرے اہل و عیال دے اندر اگر برکتاں عطا کر دیتیاں، کائنات دے رب دی قسمیں تیری دنیا بھی کامیاب تے تیری آخرت بھی کامیاب۔ اہل القرآن او بستیاں والے اگر ایمان لے آن، ایمان کی دے لے ہونا ہے اللہ تے، تسی میں نے یہ دسو اگر اللہ ساڑا کاروبار نہ چلانا چاہے تو کوئی کائنات تے چلا سکتا ہے؟ بولو کوئی چلا سکتا ہے؟ اگر میرا رب کاروبار چلانا چاہے تے کائنات تے کوئی کنے بھی پیر جناب زور لا لین تھا، کنے بھی تویز گنڈے والے زور لا لین، کہنا کاری صاحب انہیں میرا کام ہی بن چھڑے ہے، کوئی ایسا تویز دیو کام کھول جائے، انہیں میرا کام بن دیتا ہے۔ صبح صبح بندہ مال واپس کرنا گیا، کہنا لے آگئی منہو سویرے سویرے مال واپس کرنا، لے ہون سارا دن گاہ کوئی نہیں ہونا۔ ایسیاں بد شگونیاں دل دے اندر پیدا نہ کر، میرا رحمان برکتاں عطا کرنے والا ہے۔ برکتاں عطا کرنے والا کون ہے؟ نبی کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان کر کے غزوہ خندق تے خندق کھود رہے نے، انج کدال ہاتھ دے اندر پھڑی ہے تے صحابہ آ کے کہندے نے محبوبہ اے ویکھو سی پیڑ تے پتھر بننے ہیں، میرے آقا نے اپنا کپڑا اٹھایا، میرے آقا فرماندے نے آمنہ دلال محمد نے 2 پتھر بننے ہیں، جے بھوک دی وجہ تو تسی 1 پتھر بننے ہیں، نبی پاک نے پیڑ تے 2 پتھر بننے نے۔ ہائے ہائے، حضرت جابر میرے محبوب وال ویکھیا تے اکھاں چوں آنسو نکل آئے کہ آمنہ دا لال در یتیم، اس کائنات دا تاجدار، پیڑ تے 2 پتھر بننے نے بھوک دی وجہ تو، اور سانو ایک ٹائم روٹی نہ لبے اسی پریشان ہو جانے ہیں، اور کائنات کے اندر سب تو عزیز میرے اللہ نو آمنہ دے لال نے انج پتھر بننے نے پیڑ تے۔ حضرت جابر تو ویکھ کے اکھاں چوں آنسو نکل آئے، جلدی نال دوڑ کے گھر گیا، کہندے نے اللہ والیے
مینوں یہ دس کچھ کھان نو ہے میرے محبوب نو بھوک بڑی لگی ہے، میرے نبی نے پیڑ تے پتھر بننے نے۔ حضرت جابر دی بیوی کہندی ہے ایک دو بندیاں دی روٹی ہے وے، اس طرح کرو نبی پاک نو کہو آ جان، دو کو ساتھی نال اور لے آؤ۔ حضرت جابر آ کے نا کن دے اندر، نبی پاک دے کن اندر فرماندے نے سونیا دو کو ساتھی نال لے آؤ، گھر آ کے کھانا کھا لو۔ اینی گل سنیے میرے آقا فرماندے نے خندق والیو اج 12 بجے دا کھانا ساریاں دا جابر دے گھر 1200-1400 دا لشکر۔ جدو اینی گل کیتی تے حضرت جابر پریشان ہو گیا، کہندے نے میں تے 2 بندیاں دا کیا سی، نبی پاک نے سارا نو کہہ چھڑیا ہے کہ اج کھانا جابر دے گھر ہوئے گا تے تیار ہو جاؤ بھائی، تیاری کر لو دعوت دی۔ حضرت جابر دوڑ دے ہوئے گیا، جا کے اپنی بیوی نو کہندے نے اللہ والیے کام خراب ہو گئے۔ انہیں کہا کی ہویا ہے؟ کہندے نے میں نبی پاک نو کیا سی 2 بندے آیا جے، نبی پاک نے تے سارے مجمع دے اندر ہی اعلان کر چھڑیا ہے۔ کہندی ہے بیوی بھی کتنی سمجھدار سی، اج جا کے کہے نا مسیح تے پراؤنا ہے تے میں روٹی آ کھایا، انہیں کہنا تم مینوں پہلو پوچھیا سی ٹھیکہ چکا ہے ساری مسیح دا، تو ٹھیکہ چکیا ہے؟ اوتھے اور کوئی نماز نہیں سی آیا کاری نو روٹی کھوان واسطے، اسی نہیں ٹھیکہ چکیا۔ ہائے ہائے۔ بیوی کہندی اچھا تسی کی کیا سی؟ کہندے نے میں تے کیا سی نبی پاک نو 2 بندے لے آیا جے، تے بیوی دے چہرے تے تبسم آیا، کہندی ہے جابر پھر پریشان نہ ہو، اللہ جانے تے اللہ دا نبی آمنہ دا لال جانے۔ جی انہیں کہہ چھڑیا ہے دین بھی کوئی حکمت ہوئے گی۔ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جابر گھر جا کے نا آٹا نہیں گننا، میرا انتظار کرنا ہے، تے ہانڈی چولہے تے نہیں رکھنی، میرا انتظار کرنا ہے۔ سونیا ٹھیک ہے، 12 بجے دا ٹائم 1200-1400 دا لشکر جا رہا جناب جابر دے گھر، اور 2.5 کلو جون ہے، 2.5 کلو جون تے تھوڑا جہا سالنے۔ میرے آقا فرماتے نے جابر جوواں دا آٹا لیا، اور ویکھ میرا رب جدو برکتاں پان تے آئے، اے جابر لے کے آٹا، میرے آقا اپنا لب اپنا تھک جیڑا ہے انج کر کے جابر دے آٹے دے اندر پا دیندے نے، تے میرے آقا فرماندے نے وہ جڑی ہانڈی پکانی وہ بھی لے کے آؤ، انج کر کے میرے آقا اپنا جناب تھوکا ہانڈی دے اندر پا دیندے نے۔ میرے آقا فرماندے نے او جابر آٹا گھن دے جاؤ، روٹیاں پکان دے جاؤ، اے سالن کھلان دے جاؤ۔ جابر فرماندے نے اسی انج کر کے روٹیاں پکائی جا رہے ہیں، سالن جناب کھوائی جا رہے ہیں، 1200-1400 دا لشکر ہے۔ اے آ میرے کولو آ کے سن سجنا گلاں سننیاں نی مدنی پیر دیاں، جدی عمر دی قسم خدا کھاوے، جدیاں انگلیاں چن نو چیر دیاں، وجہ آسا تعجب کس گل دا، پتھراں وچ پانی نت چلدا، 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں، انگلیاں نی میرے پیر دیاں، ایک لیلا سوا سر دانے نی، 1200-1400 فوجیاں کھانے نیم، سونے تھکے آئے ہانڈی کنالی دے وچ، بھوکا مک گئیاں نے سارے لشکیر دیاں۔ انی برکت پائی ہے۔ جابر فرماندے نے میں کدی ہانڈی وال ویکھنا کدی آٹے وال ویکھنا، 1200-1400 دا لشکر کھا جاندا ہے، آٹا بھی اونے دا ہونا ہے تے سالن بھی اونے دا ہونا ہے۔ یہ برکتاں پان والا کون ہے؟ بولو برکت پان والا کون ہے؟ میرا اللہ۔ اگر اج اسی بھی اپنے اللہ دے کول اے دعا کریے، اللہ ساڑھے کاروبار دے اندر برکت عطا کر دے، اچھی آمین کہہ دیو، اللہ ساڑھے مال اولاد دے اندر برکتاں دے دے۔ خدا دی قسمیں جدو برکت آگے تیری زندگی دے اندر سکون آ جائے گا۔
اسی کہنے جی میرا بڑا کمال ہے، ساڈا کوئی کمال نہیں، سارے کمال کیدے نے؟ میرے اللہ دے سارے اختیارات کدے کول نے؟ اللہ دے کول نے، میرے اللہ دے کول۔ آئیے رب دا قرآن کہہ رہا وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ فِي الْأَرْضِ۔ جیڑا بندہ اللہ دے ایمان لے آندے اللہ دے سامنے دعاواں کر دے، اللہ سے بندے دی زندگی دے اندر، مال دے اندر، اولاد دے اندر اللہ اپنی رحمت نال برکتاں عطا کر دیندہ ہے۔ انشاءاللہ باقی اگلے جمعے بیان کریں گے۔ اللہ دے کے دعا ہے اللہ پاک جو سنے جو سنایا ہے اللہ اس سے عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔